نفع نقصان دے مالک نہیں. ابو جی تے اللہ رب العالمین نو نبی ابراہیم علیہ السلام دیاں بولیاں اتنیاں پسند آئیاں، اتنیاں پیاریاں لگیاں. اللہ نے اپنے خلیل دیاں بولیاں اپنا قرآن بنا کے محمد ذات محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے نازل فرما دیتیاں. اور کیڑیاں بولیاں نے جناب خلیل علیہ السلام دیاں. آؤ اللہ دے قرآن دی زبانی ذرا نوٹ کر لو. سیدنا ابراہیم علیہ السلام 16-17 سال دینے، باپ آذر 70-80 سال دینے تے بڑھا باپ تے بیٹا سامنے بیٹھا ہے تے اپنے باپ نو بڑے پیارے طریقے نال بڑے پیارے انداز دے نال تبلیغ کرن لگے نے. اللہ فرماندے نے میرے محبوب علیہ السلام جی وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ کان صدیقا نبیّا. اے میرے محبوب علیہ السلام جی اس کتاب مقدس دے اندر میں اپنے نبی ابراہیم دا تذکرہ کیتا ہے. نبی ابراہیم علیہ السلام کون نے؟ انہو کان صدیقا نبیّا. نبی ابراہیم علیہ السلام اللہ دے بہت پیارے دے بہت سچے نبی نے، بہت زیادہ سچے نبی نے. اللہ فرماندے نے میرے محبوب علیہ السلام جی میرے نبی ابراہیم دا تذکرہ کروں تے سیدنا ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے سامنے بیٹھے نے تے کہندے کی نہیں اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. اے میرے ابو جی جناب ابراہیم علیہ السلام کہندے نے اے میرے باپ آذر جی اے میرے ابو جی جنہاں دی تساں عبادت کر دے ہو لِمَ تعبد ما لا يسمع. ابو جی انہاں دی عبادت کیوں کر دے ہو جو توڑیاں گلاں سن دے بھی نہیں، توڑی طرف دیکھ دے بھی نہیں، توڑے نفع نقصان دے مالک بھی نہیں. ابو جی انہاں دی عبادت کیوں کر دے ہو؟ ابو جی انہاں دی عبادت نہ کرو جو توڑے نفع نقصان دے مالک نہیں. یا آباتی اے میرے ابا جی اے میرے ابا جی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا. اے میرے ابا جی اے میرے ابو جی جو اللہ نے منو علم دے دیتا ہے، جو علم میرے کول آ چکے آئے وہ علم توڑے کول نہیں. ابو جی میرے آنکھیں لگ جاؤ گے، سدھے راستے تے آ جاؤ گے. ابو جی میرے آنکھیں لگ جاؤ گے، صراط مستقیم راستے تے آ جاؤ گے. ابو جی میرا راستہ ہی ہدایت والا راستہ ہے. ابو جی میری گل مان لو. ابو جی میرے آنکھیں لگ جاؤں تے نال کی فرماندے نہیں یا آبتی. ایک مقام تے نبی ابراہیم علیہ السلام نے اپنے بڑھے باپ نو تے کافر باپ نو 4 مرتبہ ابا جی کر کے بلایا ہے. ادو تیسرا مقام ہے تے نبی ابراہیم علیہ السلام کی فرماندے نے یا آبتی اے میرے ابا جان اے میرے ابو جی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. ابو جی
کی تساں عبادت کر دے ہو لا تعبد الشیطان ابو جی شیطان دی عبادت نہ کرو کیوں نہیں شیطان دی عبادت کرنی ابو جی پتہ جے شیطان کون ہے ان الشیطان کان للرحمن عصیا ابو جی جو شیطان بے ایمان ہے جو شیطان ہے اور رحمان دا نافرمان ہے رحمان دا دشمن ہے رحمان دا نافرمان ہے ابو جی شیطان رب رحمان دا نافرمان ہے اندھی عبادت نہ کرو اندھی آنکھیں نہ لگو اگے کی فرماندے نے یا عبدی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا اے میرے ابو جی میں ڈرنا وا کس بات تو ڈرنا وا انی اخاف اے ابا جی میں ڈرنا وا ان یمسک عذاب من الرحمن کتے اللہ دا عذاب توڑے تے نہ آ جائے کتے اللہ دا عذاب نہ آ جائے ابو جی میرے آنکھیں نہ لگے شیطان دی عبادت نہ چھڑی تے ابو جی کتے اللہ دا عذاب توڑے تے نہ آ جائے ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا ابو جی اگر اللہ دی طرفوں توڑے دے عذاب ہو گیا اے وہ شرک کر دیاں تساں مر گئے موت دا پیالہ پی گئے ابو جی تساں شیطان دے دوست بن جاؤ گے شیطان دے بیلی بن جاؤ گے نبی ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو تبلیغ کر رہے نے اپنے باپ نو بار بار کہہ رہے نے یا آبادی اللہ فرماندے نے اے میرے خلیل جی تساں اپنی جوانی دے اندر بڑھے باپ کافر نو بار بار ابا جی کر کے بلا رہے ہو اندھا سلا میں دنیا دے تونوں عطا کر دیواں گا تونوں میں بیٹا عطا کراں گا او بیٹا کتنا عظیم ہوئے گا کس طرح تساں اپنے باپ نو یا آبادی کر کے بلا رہے ہو توڑا بیٹا تونوں بھی یا آبادی کر کے بلائے گا پھر وہ واقعہ بھی یاد آیا قرآن نے نقشہ کیجیا قرآن نے منظر بھی بیان کیتا اللہ نے اپنے نبی ابراہیم نو اسماعیل علیہ السلام عطا کر دیتے نے تے نبی ابراہیم نے خواب دیکھیا نہیں تے خواب دیکھن تو بعد میں اپنے بیٹے نو بلایا ہے آپ فرماندے نے میرے بیٹے یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى اے میرے بیٹے میں خواب اندر دیکھے آئے تیر میں تینوں ذبح کر رہا ہوں میرے ہاتھ دے اندر چھری ہے تیری گردن ہے بیٹے میں تینوں ذبح کر رہا ہوں آج جو نبی ابراہیم علیہ السلام نے 16-17 سالہ عمر دے اندر اپنے کافر باپ نو بار بار کہہ رہے سن یا آبادی اونا داج سلام ملن لگائے بیٹا کتنا فرما بردار ہے بیٹے نے آنیا کہ ابو جی چھڑو خواب دی کیڑی گل ہے خواب عامی ہو سکتی ہے خواب دے مگر لگ گئے اپنے بیٹے نو ذبح کرن لگے ہو نہیں بلکہ بیٹا کتنا پیارا کتنا سمجھدار ہے کتنا نیک ہے کتنا فرما بردار ہے بیٹا اندھا ابو جی یا آبادی فعل ما تؤمر یا آبادی فعل ما تؤمر ابو جی جو اللہ دی طرفوں حکم آیا ہے انہوں کر گزرو منو پاؤ گے ستجدنی انشاءاللہ من الصابرین ابو
ابو جی جو اللہ دی طرف حکم آیا ہے انہوں کر گزرو منو پاؤ گے اللہ نے چاہیا صبر کرن والی ہمیں جو پاؤ گے اور نبی ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو تبلیغ کر رہے نہیں تے باپ نے اللہ دی توحید سنیے باپ نے بیٹے کولوں توحید سنیے تے توحید دا سلا کی دین لگائے باپ بول کے کہندا ہے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک وہجرنی ملیا اب بیٹا بار بار گھیرے ابا جی تے مشرک باپ مشرک بولدا تے بیٹا ہی بولدا ہے تے مشرک بولے انا کی کہندا بیٹے ابراہیم میرے بزرگاں دی توہین کرن تو بعد آ جائیں میرے بزرگاں دی میرے رباں دی توہین کرن تو بعد میں کروں نکال دیواں گا تے توحید سنان دا سلا کی ملے آئے باپ پتھر مارن دیاں تمکیاں دے رہے آئے رجم کرن دیاں تمکیاں دے رہے آئے باپ دیس نکالے دین دیاں تمکیاں دے رہے آئے نال بین باپ کہندا پتر اگر تم بعد نہ آیا میں تینوں پتھر مار کے رجم کر دیواں گا یا کروں نکال دیواں گا تے بیٹا جوان نے آج دا نوجوان ہوئے تے باپ کے وے پترا فلانا کام نہیں کیتا میں جتیاں مار تینوں گھروں باہر کر دیواں گا تے بیٹا کی آکھے گا بابا تو گھر دا کی لگنا ہے گھر دا مالک میں ہاں تے نوجوان اپنے بڈھے باپ نو بازو تو پکڑ دے باہر نکال دے گا لیکن صدقے قربان جاواں نبی ابراہیم علیہ السلام دی سیرت تم آپ دی عظمت تم آپ دے مقام تم آپ نے کی فرمایا ابو جی سلام علیکہ ساستغفر لک ربی ابو جی توڑا کر تونوں مبارک ابو جی توڑی برادری تونوں مبارک ابو جی توڑا خاندان تونوں مبارک ابو جی حویلی جو گھر توڑا ہے میں نو چھڑ کے جا رہے آواں توڑا گھر تونوں مبارک نبی ابراہیم علیہ السلام نال فرماندے کی نہیں ابو جی ساستغفر لک ربی ساستغفر لک ربی ابو جی میں توڑے واسطے اپنے رب کولوں استغفار کرانگا صحیح بخاری دی حدیث ہے قیامت دا دن ہوئے گا امام الانبیاء نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا نبی ابراہیم علیہ السلام دا باپ حاضر نہ اپنے بیٹے کو لائے گا دیکھے گا میدان معاشر دے حالات نہ آگے کہے گا بیٹے ابراہیم دنیا دے میں تیری گل نہیں من سکیا آج جو کہندے جاؤ گے میں منتا جاؤں گا بیٹے اپنے رب کو لوں استغفار کر کے میرے واسطے نہ معافی منو رب کو لوں معافی لے دے وہ میرے واسطے اپنے رب کو لوں استغفار کر لے وہ جناب ابراہیم علیہ السلام کہیں گے ابو جی میں تے دنیا تے توڑے سامنے ہاڑے تے ترلے تے واسطے پاندہ رہا ابو جی تو سب میری کسے گل دے نہ آئے ابو جی اور میں اللہ پاک نوند کے دیکھ لینا وا اللہ پاک من جاون تے میں اللہ پاک نو کے دیکھ لینا وا صحیح بخاری دی حدیث حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ واسطے اللہ دے سامنے ہاتھ اٹھا لیں گے اللہ میں تیرا خلیل تیرے کولوں دعا کرن لگا وا اللہ میرے ابو نو معاف کر دے آسمان تو آواز آئے گی اے میرے خلیل دنیا دیاں دالتاں دے قانون بدل جاندے نے دنیا دیاں اسمبلیاں دے قانون بدل جاندے نے
دنیا دے بادشاہاں دے قانون بدل جاندے نے لیکن میرا رحمان دا قانون نہیں بدلتا. میرا قانون کی ہے؟ میں مشرک آدمی دے جنت نو حرام کر دیتا ہے. مشرک آدمی دے جنت نو حرام کر دیتا ہے. مشرک آدمی دے دوزخ نو حلال کر دیتا ہے. اے میرے خلیل میری فیصلیاں دے اندر میرے قانون بدلیا نہیں کر دے. وہ چاہے نبی دا باپ ہوئے, چاہے نبی دا بیٹا ہوئے مشرک, چاہے نبی دے بستر دے سون والی ہوندی اہلیہ ہوئے, جو بھی مشرک شرک دی حالت اندر دنیا تو آگے آئے انہوں میں رب نے جنت ان دے واسطے حرام کر دیتی ہے. ان دے جنت دے داخلے میں حرام کر دیتے نہیں. وہ میری جنت اندر نہیں جا سکتا. وہ چاہے جناب لوط علیہ السلام دی بیوی کیوں نہ ہوئے, چاہے سیدنا نوح علیہ السلام دا بیٹا جناب نوح علیہ السلام دا بیٹا کیوں نہ ہوئے, وہ چاہے نبی ابراہیم دا باپ بھی کیوں نہ ہوئے, کہڑا بھی شرک کردہ کردہ دنیا تو چلا گیا ہے ان دے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے. وہ خدا را لوگو تے نبیاں دے باپ بھی مشرک ہون اللہ نے معاف نہیں کرنا جے. اگر نبی دا بیٹا بھی مشرک ہوئے اللہ نے معاف نہیں کرنا جے. نبی دے بستر دے سون والی نبی دی بیوی مشرکہ ہوئے اللہ نے معاف نہیں کرنا جے. وہ لوگوں پھر پیر کیویں کسی نو چھڈا سکدے نے, اج دے پیر کیویں کسی نو بخشوا سکدے نے, اج دے پیر کیویں تیرے کم آ سکدے نے. آؤ قرآن و سنت دے پروانے ہو. سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ دے سامنے اپیل کرن گے, اللہ دیکھ لے تو آکی اسی میں نبی ابراہیم میں تینوں رسوا نہیں کروں گا. اللہ اس نالوں بڑی رسوائی کی ہے, میری اکھیاں دے سامنے میرا باپ آدر جہنم دے اندر جا رہا ہے. اللہ فرمان گے اے میرے نبی جی اپنی نظرانہ اپنے پیران دی طرف لے کے جاؤ نا. نبی ابراہیم علیہ السلام نے اپنی نظرہ پیران دی طرف لے کے جان گے. اللہ پاک نا ابراہیم علیہ السلام دے والد آدر دی شکل کیڑی نا بچو دی بنا دیں گے, شکلی تبدیل کر دیں گے. اللہ فرمان گے اے میرے فرشتے ہو نبی ابراہیم دے والد آدر نو کسیٹ کے جہنم دے اندر داخل کر دے وہ, کیونکہ میرا قانون کی ہے میں رب نے مشرک دے جنت نو حرام کر دیتا ہے. کون؟ نبی ابراہیم علیہ السلام نے. تے نبی ابراہیم علیہ السلام اور باپ نو چھڑے آئے تے قوم دے سامنے آگے دیکھیا کہ قوم والیاں نے اپنے سامنے مورتیاں رکھیاں نے. کئیاں نے پتھراں دیاں مورتیاں, کئیاں دے سامنے لکڑی دیاں مورتیاں, کئیاں دے سامنے پتھر دیاں مورتیاں پیانے. تے سیدنا ابراہیم علیہ السلام جدوں دیکھ دے نے فرمان دے کی نے ما ہاذی تماثیل اللتی انتم لہا عاکفون. اے میری قوم والیو اے تصویراں دی اے مورتیاں دی کیوں پوجا کر دے ہو. تے قوم والے کی جواب دین دے نے. مشرک دا جواب ذرا نوٹ کرے آجے. مشرک کوئی کم کرے آنی کہے گا میں تاں کرنا وا اسلام اندر دھر دین اندر مذہب اندر نہیں, بلکہ کی کہندے نے مشرک جواب سنیے. نبی ابراہیم علیہ السلام اپنی قوم کو لو سوال کر رہے نے او میری قوم والوں آخر یہ مورتیاں سامنے رکھیاں جے کیڑا توڑے نفع نقصان دیاں مالک بھی نہیں, اپنے نفع نقصان دیاں مالک بھی نہیں, اونا دی پوجا کیوں کر رہے ہو. تے قوم والے کی کہنے لگے نبی ابراہیم علیہ السلام دی آج آکے تسا سانو درس دے رہے ہو, سبق دے رہے ہو, بلکہ ساڑھے باپ دادا پردادا انہاں دی عبادت کرتے کہنے اللہ اکبر اللہ. قوم والے کی جواب دیں دے نے قالوا وجدنا آباءنا لہا عابدین.
بکریاں دی عبادت کیوں کرنے آئے انہاں دے سامنے سجدہ ریز کیوں ہونے آئے اسا اپنے باپ دادا نو دیکھے آئے انہاں نو پایا آئے وہ بھی انہاں مورتیاں دیاں عبادتاں کرتے سن وہ بھی انہاں کولوں اپنی حاجتاں پوریاں کرواندے سن حاجتاں دا سوال کرتے سن تے نبی ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے نال گلاں باتاں کردیاں کی فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلَّوْا مُدْبِرِينَ او میری قوم والو اللہ دی قسم من موقع مل گیا میں توڑے علاوہ دے نال لازمی تو ہاتھ کرانگا جدو موقع مل گیا میں توڑے علاوہ دی ضرور خبر لگوانگا جدو موقع مل گیا میں توڑے علاوہ دا مار مار کے برا حال کر دیوانگا تے مواحد مجاہد دی نیت صحیح ہے وقت گزریا نہ آخر دن آیا قوم دا میلہ آیا قوم دا عرس آیا کہ میں آج عرس لگ دینے آج میلے ہوئے کر دینے ایویں نمرود دا میلہ لگ دائے سالانہ عرس لگ دائے تے قوم والے سارے جمع ہو کے آئے نبی ابراہیم علیہ السلام دے کول آکے کہتے ہیں ابراہیم علیہ السلام جی آؤ نا میلے تے چلیے آؤ میلے تے چلیے دیکھئے آج ساڑھے میلے تے عرس تے کی کچھ ہوندہ ہے ناچ گانا کے بھی ہوندہ ہے قوالی کے بھی ہوندی ہے اور دے ساڑھے بزرگاں دیاں تعریفاں دے پل کے میں بننے جاندے نے آؤ ساڑھے نال آؤ ساڑھے نال چلیے نبی ابراہیم علیہ السلام فرماندے نے او میری قوم والو میں توڑے نال نہیں جا سکتا میں بیمار قوم والے نہ سمجھے نبی ابراہیم علیہ السلام دی گل کہنے لگے کرو ایک پاسے پوری قوم ایک نوجوان ابراہیم انہوں اٹھا کے لے چلو عرس تے لے چلو میلے تے لے چلو نبی ابراہیم علیہ السلام نے دیکھے آپ بات نہیں آندے آپ نے آسمان والے نظرہ اٹھائیاں آسمان ایک ستارہ نظر آ رہا ہے ستارے والے دیکھتے فَنَظَرَ نَظْرَةً فِي النَّجُومِ آسمان دے ستارے والے دیکھ کے کی فرماندے نے انی سکیم او میری قوم والے میں بیمار میں توڑنے میلے نہیں جا سکتا بیماری کی ہے قوم دی گندگی بیماری ہے قوم کی بیماری کی ہے قوم دی جہالت بیماری ہے بیماری کی ہے قوم دی شرکی عقل میں بیماری ہے او میری قوم والو میں توڑے نال نہیں جا سکتا میں بیمار تے سیدنا ابراہیم علیہ السلام سیدنا ابراہیم علیہ السلام اپنی قوم نو تبلیغ کر دیا آخر ہو دن آیا قوم والے مل دے ٹر گئے نبی ابراہیم علیہ السلام اکیلے ہی رہ گئے قوم والے مل دے ٹر گئے تے نبی ابراہیم علیہ السلام نو موقع مل گیا آکرہ رباں دا ماں واڑا ہے رباں دا واڑا کہ میں ساڑھے معاشرے اندر بکریاں دا واڑا ہوندہ ہے مجھا گاواں دا واڑا ہویا کردہ ہے ایویں نبی ابراہیم علیہ السلام دی قوم والیاں نے رباں دا واڑا بنایا ہے 72 رب بنائے نے لیکن جس قوم دے اندر میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے اور قوم کنی کے گزری اور مکہ دے مشرک انہوں نے 360 بت بنائے ہر دن ایک نویں بت دی عبادت کر دے لیکن نبی ابراہیم علیہ السلام دی قوم دے لوگاں نے 372 صرف 72 بت بنا کے رکھے نے تے انہاں دے سامنے بہترین کھانے رکھ کے آپ رستے چلے گئے نے
واپس آواں گے بزرگاں دے کھانے بابرکت ہو جان گے تے بزرگاں کولوں کھانے بھر کے کھا لواں گے۔ نبی ابراہیم علیہ السلام نائے قوم دے سامنے پہنچے نہیں، قوم والے چلے گئے نہیں، آپ نہ اندر داخل ہوئے بتاں دے سامنے۔ آپ فرماندے نے لا تاکلو، اوے تساں کھاندے کیوں نہیں؟ بت سن بول سکتے نہیں سن۔ فراغ علیہم ضربا بالیمین فاقبلوا الیہ یزفون۔ نبی ابراہیم علیہ السلام ایک سائڈ تو لگے، آپ فرماندے نے اور ربو میری قوم دے ربو او بتو کھاندے کیوں نہیں گے؟ لا تاکلون، توڑے سامنے بہترین کھانے پینے، کتے امب سیب نے، کتے انگور نے، کتے بریانی پئی ہے، کتے پلائے، کتے سردہ پہ ہے، کتے گوشت روش ہوئے ہیں، کھاندے کیوں نہیں گے؟ قرآن کہتے ہیں ما لکم لا تنطقون، او بت سن انہاں دی طرف جواب نہ آیا، ما لکم لا تنطقون، جب انہاں دی طرف جواب نہ آیا نبی ابراہیم علیہ السلام ایک حجت دلیل بنان تو بعد آپ فرماندے نے اور میری قوم دے علاوہ اور میری قوم دے مشکل کشاؤ اور میری قوم دے رکھوالوں سن لو فراغ علیہم ضربا بالیمین فاقبلوا الیہ یزفون۔ آپ ابراہیم علیہ السلام نے ایک سائڈ تو لگ پہنے کلوارا پکڑے آئے، کسے دا نک لا دیتا ہے، کسے دا کن لا دیتا ہے، کسے دا موڑا لا دیتا ہے، کسے دا بالو توڑ دیتا ہے، کسے دی گردن اوندے جسم تو جدا کر دیتی، سب تو وڈا جرا رابے اوندے موڑیاں دے کلوارا رکھے نائے، آپ واپس چلے گئے نائے، جھدونا آپ قوم دا محلہ عرص ختم ہویا نائے، تے قوم والے نائے اللہ اکبر اللہ واپس آئے نا آگے نا کھانے دے اندر رب والے دے اندر داخل ہوئے، نظریہ کی ہے کھانے جا کے کھانے اب کھانے بابرکت تبرک والے ہو گئے ہوں گے۔ قرآن کے اندر من فعل هذا بآلہتنا